اللہ اللہ پہلی بات کیے، پہلی وصیت اسماعیل فرمائی، چھری نو تیز کر لو خلیل الہی۔ اللہ اللہ تسی کمزور متا کٹے نہ کائی، ہوئے گی تکلیف میرے تائیں، تے دوسرا بنو لتاں باواں بھی میریاں، زبا دے ویلے تڑفاں چار چفیریاں، خون نہ پہ بے ادباں وچوں نائی۔ اے میرے ابا جان چھری تیز کر لینا، اللہ اللہ کتے ایسا نہ ہوئے کٹدیاں دیر ہو جائے، اللہ واللہ میں نو تکلیف ہوئے گی، ابو جی میں نو بن لینا کتے ایسا نہ ہوئے توڑے تے خون دے چھٹے پہ جان۔ اور تیجی وصیت توڑی عمر وڈیریا، تیجی وصیت توڑی عمر وڈیریا، توڑے ہتھوں آنی آج موتی میریا، صبر کمائیو بابا رکھیو وڈی دلیریا، صبر بنا بابا چارہ نہیں۔ اللہ اللہ تے چوتھی وصیت بابا پل نہ جاونا، میری ماں نو جا کے میرا سلام پہنچاونا، چھیتی آ کے ٹر چلیا پراونا، خدمت دا موقع ملیا نہیں۔ اللہ اللہ تے پنجویں وصیت ابو کرم کماویو، خون پریا کرتا میرا میری ماں نو پہنچاویو، صبر کماوے نالے نصیحت فرماویو، مڑ کے میں دوبارہ آنا نہیں۔ ابو جی میری گلاں میری اماں نو سنا دینا۔ اللہ اللہ او لوگو سنو ذرا، فلما اسلم وتلہ للجبین، دو میں تیار ہو گئے، بیٹا ذبح ہون واسطے، باپ ذبح کرنے واسطے تیار ہو گیا۔ اللہ ایمانداری نے دسو اتو تیار ہوئے سن کے وچوں بولو، کوئی مووی شوی تو نہیں سی بن رہی، کوئی کیمرے نال تصویریں تو نہیں سی بننیاں بھی پتر تو لمحہ پئی میں چھری تے رکھاں گا تے فوٹو لے جائے گی، بس گل مک جائے گا۔ اور نہیں، غیب دا علم اللہ دے کولے، اللہ دی قسمیں بیٹے نے پورا ٹل لایا کہ میں قربان ہو جاواں، باپ نے پورا ٹل لایا میرے بیٹے دی شارت کٹ جائے، مگر رب نو منظور ایویں سی، مالک کائنات نے فرمایا نادینا ہو ایا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ جس ویلے چھری چلائی تو آواز آئی بس کر ابراہیم بس کر، تیرا بیٹا ذبح کرانا مقصد نہیں، بس تیرا پیار ویکھنا مقصد سی، تیرا ایمان ویکھنا سی، تیریاں محبتاں ویکھنیاں سن۔ اساں کوئی اسماعیل تے ناراض تے نہیں، اسماعیل ساڈا بے ادب تے نہیں، اسماعیل نہ تیرا بے ادب ہے نہ میرا بے ادب ہے، اساں اسماعیل نو تے ذبح نہیں سی کرانا، اساں تے تیرا پیار ویکھنا سی، اساں تیریاں محبتاں ویکھنیاں سن۔ اللہ اللہ قد صدقت الرؤیا، تو تے خواب بھی سچے کر دکھائے سونیا، تو تے خواباں بھی سچیاں کر دکھائیاں۔ جس لئے چھری چل لگی ہے نا اتو آواز آئی چھری خبردار، اے چھری خبردار۔ اللہ اللہ کوئی شک نہیں تیری فطرت کٹ دینا پر میری قدرت بچا لینا۔ چھریے تیری فطرت جڑا بھی آئے، حیوان آئے انسان آئے کٹ دینا، مگر یاد رکھ چھری آج تیری فطرت نہیں چلے گی، آج تیری فطرت نہیں چلے گی، آج چلے گی تے اللہ دی قدرت چلے گی، آج چلے گی تے اللہ دی۔ چھری نہ چل سکی، کیوں نہ چل سکی؟ میرے رب نے کٹن دیاں طاقتیں ختم کر دیتیاں، دنیا نو دسیا جیڑا میرا ہو جائے میں اودا ہو جانا۔